اتحاد الائمہ والخطباء، اتحاد الائمہ والخطباء، اتحاد الائمہ والخطباء۔ وفا کر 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 وفا کر، امام خطیبان الہردم وفا کر، امام خطیبان الہردم وفا کر، وفادار ایہن انان الوفا کر، وفادار ایہن انان الوفا کر، امام خطیبان الہردم وفا کر، وفادار ایہن انان الوفا کر۔ توحید و رسالت دا اے درس دے دن، توحید و رسالت دا اے درس دے دن، اے ہر کہیں کو جنت دا رستہ دکھیں دن، اے ہر کہیں کو جنت دا رستہ دکھیں دن۔ اے فرمان رب تے نبی دا سنا کر، اے فرمان رب تے نبی دا سنا کر، وفادار ایہن انان الوفا کر۔ مساجد مدارس دا ایتا سنگارن، مساجد مدارس دا ایتا سنگارن، قرآن و حدیثاں دے اے چوکی دارن، قرآن و حدیثاں دے اے چوکی دارن۔ خدمت انادی دا تو حق ادا کر، خدمت انادی دا تو حق ادا کر، وفادار ایہن انان الوفا کر۔ اے تقوی طہارت دی زندگی دسیں دن، اے تقوی طہارت دی زندگی دسیں دن، اندھارے دی دنیا کو روشن کریں دن، اندھارے دی دنیا کو روشن کریں دن۔ تاریکی دے اندر تو سو جلوالا کر، تاریکی دے اندر تو سو جلوالا کر، وفادار ایہن انان الوفا کر۔ اے دین خدا دے وفادار ہن پہ، اے دین خدا دے وفادار ہن پہ، تے مسند نبی دے پہرے دار ہن پہ، تے مسند نبی دے پہرے دار ہن پہ۔ اے تاجن سیراں دے انہاں کو سرا کر، اے تاجن سیراں دے انہاں کو سرا کر، وفادار ایہن انان الوفا کر۔ فرقہ واریت دی گالی کو چھوڑو، فرقہ واریت دی گالی کو چھوڑو، سونے نبی دی امت کو جوڑو، ہاں سونے نبی دی امت کو جوڑو۔ قرآن و حدیث انہاں کو پڑھا کر، قرآن و حدیث انہاں کو پڑھا کر، وفادار ایہن انان الوفا کر۔ نبی دے صحابہ دے اے جانثارن، نبی دے صحابہ دے اے جانثارن، ناموس صحابہ دے اے تابعدارن، ناموس صحابہ دے اے تابعدارن۔ الفت انادی کو سینے سجا کر، الفت انادی کو سینے سجا کر، وفادار ایہن انان الوفا کر۔ یک جان سارے مسلمان تھی وہ، یک جان سارے مسلمان تھی وہ، تھی کہ اکٹھے عزت نال جیو، ہاں تھی کہ اکٹھے عزت نال جیو۔ بے دینی دی بلدی ایبا کو بجھا کر، بے دینی دی بلدی ایبا کو بجھا کر، وفادار ایہن انان الوفا کر۔ اتحاد الائمہ والے باوفاہن، اتحاد الائمہ والے باوفاہن، غریبانہ داراں دے اے خیر خواہن، غریبانہ داراں دے اے خیر خواہن۔ بھلے لوگ ایہن انان البھلا کر، بھلے لوگ ایہن انان البھلا کر، وفادار ایہن انان الوفا کر، وفادار ایہن انان الوفا کر۔
اتحاد الائمات والخطباء اتحاد الائمات والخطباء اناد اکٹھے تھے علماء اناد اکٹھے تھے علماء پیٹر دن شریعت دے جھنڈے کوچا کر پیٹر دن شریعت دے جھنڈے کوچا کر وفادار ایگن انان الوفا کر وفادار ایگن انان الوفا کر دنیا تو وکرے ہن سوچا انا دے دنیا تو وکرے ہن سوچا انا دے ایگن سہارے تے ٹیکا کی نہ دے ایگن سہارے تے ٹیکا کی نہ دے اے اللہ اناتے کرم دی نگاہ کر اے اللہ اناتے کرم دی نگاہ کر وفادار ایگن انان الوفا کر وفادار ایگن انان الوفا کر فلک شیر صدیقی تبز میں امیر فلک شیر صدیقی تبز میں امیر بلال اسمت اللہ ناد سفیر بلال اسمت اللہ ناد سفیر سلاکار ایگن انان السلاکر سلاکار ایگن انان السلاکر وفادار ایگن انان الوفا کر سید فقیر شبیر میرانی سید فقیر شبیر میرانی حیات اللہ شجاعت واحد رحمانی حیات اللہ شجاعت واحد رحمانی تو شانہ بشانہ انانل چلا کر تو شانہ بشانہ انانل چلا کر وفادار ایگن انانل وفا کر فرحان زکوڑی تے کل سنگتی ساتھی فرحان زکوڑی تے کل سنگتی ساتھی اے اللہ کرے ہاں نادی حیاتی اے اللہ کرے ہاں نادی حیاتی ایک کھنڈ تے کھیرن انانل ٹورا کر ایک کھنڈ تے کھیرن انانل ٹورا کر وفادار ایگن انانل وفا کر ہر کے کو رب دی رضا پید سیندن اے ہر کے کو رب دی رضا پید سیندن امت نبی دی کو کٹھا کریں دن ہاں امت نبی دی کو کٹھا کریں دن دوزخ دی باتوں انہاں کو بچا کر ہاں دوزخ دی باتوں انہاں کو بچا کر وفادار ایگن انان الوفا کر گلدستہ ائمہ والے رو رواہن گلدستہ ائمہ والے رو رواہن رسالت شریعت دے پاس باہن رسالت شریعت دے پاس باہن اے ختم نبوت دی شمع جلا کر اے ختم نبوت دی شمع جلا کر وفادار ایہن انان الوفا کر اے اکرام یوسفی ثنا خانی کر دے اتحاد الائمات پہ نظم پڑھ دے اے اکرام یوسفی ثنا خانی کر دے اے اکرام یوسفی ثنا خانی کر دے اتحاد الائمات پہ نظم پڑھ دے اتحاد الائمات اے نظم پڑھ دے اتحاد الائمات اے نظم پڑھ دے اے نت پڑھدا راوے تو سجنا دعا کر اے نت پڑھدا راوے تو سجنا دعا کر وفادار ایگن انان الوفا کر لطیف اوان تا اے شیر آکھن لطیف اوان تا اے شیر آکھن امامہ خطیبہ کی تے ڈھیر آکھن امامہ خطیبہ کی تے ڈھیر آکھن تو برکت قلم وچ اے مولا عطا کر تو برکت قلم وچ اے مولا عطا کر وفادار ایگن انان الوفا کر امامہ خطیبان الہردم وفا کر امامہ خطیبان الہردم وفا کر وفادار ایگن انان الوفا کر انان الوفا کر